من فآوا فرمایا اے یتیم اے انجدہ در یتیم میں نو قسم اپنی ربوبیتی میں کسے دی نماز کسے دا حج کسے دی زکاة کسے دا کوئی عمل اونی دیر قبول ہی نہیں کرنا جنی دیر تک اس یتیم مکہ دی سنت کی مہر نہ لگی ہوئے گی تے مورا میرے مصطفیٰ دیاں لگڑ دیاں تے کامیابیاں پھر مل گیا تے کامیابیاں ایویں نہیں جے مل گیا جے جیوں دے آئی مارے ذرا میرا ساتھ دو جے جیوں دے آئی مارے اوے رہنا ہوے تا دیس فقیراں بھئیے سنو جی جی کہیے جے کوئی گوبر کوئی پورا سوٹے اے وانگی روڑی سیئے ہاتھ کا دل دے کوئی ڈور یا سادی تے جتھے رب رکھے